اپنے ویڑھے وچ بیٹھے عمر 25 سال نبی دی بوا آئی ہے نبی دی بوا آئی ہے آنکھو میرے محمد کو سجائے حضرت خدیجہ پاک دی طرف میرے نبی ٹوری آئے جی میں حضور نے باہر ویڑھے دے قدم رکھی آئے رب تعالیٰ فرمایا ہے اس سے جا اپنی حرارت کو بادلے وچ لکا دے جو رحمت والا محمد گزردا پی آئے آنکھوں سید دے اوپر رحمت دا بادل بن گئی ہے تو بے نیاز نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ تو کو سلامت رکھے جڑے قرآن تے آلائے اچھی بات نال بول میں دعا کر سکدا جو آج قرآن دی خاطر تو والا آیا ہے شالا قبر قرآن تیری خاطر اللہ دی عزت دی قسم ہوئے سجنا توجہ نال سنو نبی سہیں جو ویڑھے دے بار قدم رکھی ہے دین دا ٹائم ہاں رب تعالیٰ دا حکم تھے پاگالا فرمائے میرے محمد دے تو رحمت دا سایہ بنا دے جیویں جیویں نبی ٹردہ ونجے تو میرے محمد نال ٹردہ ونجے آسمان دی مخلوق بولیے اللہ عبدالمطلب دا بھوٹ ٹردہ پیئے عبداللہ دے ویڑھے دی رونق ٹردہ پیئے مکہ دا سردار ٹردہ پیئے نبیان دا تاجدار ٹردہ پیئے فرما ربا مہربانی فرما نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جواد نال بولو سبحان اللہ میں اپنے نبی دی شادی پڑھنے جڑا نبی دی شادی سن سکدے وہ علاوہ سبحان اللہ امام الانبیاء دے پاک غلام وجہ گھر دے اندر توجہ اجا گھر دے اندر جناب والا شادی دا پروگرام پیا تے تھی جو نبیاں دے سردار دی شادی کرو کیویں تے ایڈو دروازے تے دستک آئیے ایک مئی بھج دی آئیے آکھو پاک محمد دی بوا دیکھو حضرت خدیجہ کبرا حسن حسین دی پاک نامی میرے پاک محمد دی پہلی گھر والی سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ راقیہ خاتون جنت حسن حسین دی پاک اماں جن متعلق رب دا قرآن سیدہ فرما انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا